لاکھ لاکھ سلام درود تینوں، لاکھ لاکھ سلام درود تینوں، تے سونا نام محمد سدان والے، پیارے رب دے لاڈلے آمنہ دے، پیارے رب دے لاڈلے آمنہ دے، تے بن کے رحمت جہانہ دی آن والے، بچپن وچ حلیمہ دی گود اندر، بچپن وچ حلیمہ دی گود اندر، باعث برکتاں دا بن جان والے، سارے نبیاں تو پیچھے آن والے، سارے نبیاں جو کاموں کی والے ہو تے اردا گرد آن والے ہو ساتھیو، سارے نبیاں تو پیچھے آن والے، تے جنت وچ سب تو پہلے جان والے، بہت بڑے بلند مقام والے، افضل اعلیٰ کتاب قرآن والے، ثانی تیرا کوئی ہویا نہ ہونائے، کائنات وچوں اچھی شان والے، کون محمد صلی اللہ علیہ وسلم اور